حضرت ابو بکر خاموش نے کہ علی سلام بلائے، علی نے سلام نہ بلایا، حضرت صدیق نے سلام بلایا، علی نے جواب دیتا۔ حضرت ابو بکر سوچی پہ گئے کہ کدھر علی میرے نال ناراض تے نہیں، سیدھا بارگاہ رسالت وچ گئے اور جا کے عرض کر دے نے علی نو بلا کے پوچھو اج تے سلام ہی نہیں ہو کیتا، کوئی معاملہ تے نہیں، مختصر عرض کراں کہ بلا علی تو میرے ابو نال ناراض ہے۔ شیر خدا نے جڑا جواب دیتا ہے ذرا دل دی تختی۔ علی مسکرا کے کہن لگے آقا کوئی ایمان والا بندہ ابو بکر تو ناراض ہو سکتا ہے؟ کوئی قرآن والا، کوئی ایمان والا، کوئی پانچ نمازاں والا، کوئی بھی تراویح والا ابو بکر تو ناراض ہو سکتے؟ پھر تو سلام نہیں بلایا۔ عرض کیتی آقا راتی میں خواب ویکھے تے خواب وچ میں جنت دا محل ویکھے اور میں پوچھے کہ محل کینوں ملے گا؟ مینوں دسیا جڑا سویرے پہلے سلام کرے گا تے میں علی جان بوجھ کے خوش خاموش رہا کہ سلام ابو بکر پہلے کرے تاکہ وہ راتی ویکھے ہویا محل بھی ابو بکر دے۔ ادھر بیٹے دا کی حال ہے، ادھر امیر المومنین پہلے سلام کر دے۔ آج حضرت حسین کہتے ہیں میں دیکھیا کہ حضرت عمر آ رہے کہ میں مسجد نبوی چ چھپ گیا کھڑا ہویا کہ آج جدو حضرت عمر میرے کول آئے گا نا تو میں پہلے آکھاں گا السلام علیکم یا امیر المومنین، پر اجے چند قدماں دے فاصلے تے سی حضرت عمر نے دوروں ہی آکھیا السلام علیکم یا حسین۔ حضرت حسین کہنے لگے امیر المومنین سمجھ نہیں آئی، میں تے چھپ کے کھڑا سا، تانوں کنے دسیا بھی میں تے کھڑا سا؟ فرمایا حسین تیری تصویر ہی اللہ نے مصطفیٰ جیسی نہیں بنائی، تیرے تے وجود دی خوشبو بھی اللہ نے مصطفیٰ جیسی بنائی۔ حضرت حسین کا مقام، اگر میرا نبی بیٹھا ہے حسین نبی دی گود وچ نظر آئے گا، اگر میرا نبی اٹھ کے کھڑا ہویا حسین مصطفیٰ دے قدیاں دے نظر آئے گا، اگر میرا نبی سجدے چایا حسین نانا جان دی قبر مبارک تے سوار نظر آئے گا۔ حسین کا اے مقام کہ آج میرا نبی دی زبان نبوت چو کعبے دی در و دیوار میں اذان دی آواز نہیں سنی، مسجد نبوی دی در و دیوار میں آقا دی زبان نبوت چو اذان دی آواز نہیں سنی، لیکن میں قربان حسین تیرے مقدرہ تو، میں قربان زہرا دے لب مغیدے دے مقدرہ تو، میں قربان حسن و حسین دے مقدرہ تو، کائنات دے اندر کعبے نے مسجد نبوی نے فضا نے زبان مصطفیٰ چو اذان دی آواز نہیں سنی، اگر نبی دی زبان چو اذان دی آواز سنی ہے یا امام حسن نے سنی ہے یا امام حسین۔ شانہ دے نے امتحان کیے کہ کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے کربلا کے مسافر کو دیکھو، کربلا کو بسانے چلا ہے، مال اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے۔ اگر سارا مجمع اچھی سبحان اللہ سنائے تیا میں تیری ایمان دی لذت نو بڑھان لئیے بہور شیر عدد کرم کہ جو مدینے کی گلیوں میں کھوما، جس گلے کو محمد نے چوما، اس گلے کو محمد کا وہ پیارا کربلا میں کٹانے چلا
اج چھنگدا کوئی سنی مسلمان 10 دن مدینے وچ رہ جاوے تے 10 دن تو بعد جدوں ویزا مک جاوے خدا دی قسم گنبد خضرا ول دیکھ لے آسو بہا لے حاجی صاحب مدینے نو ویکھ کے رو کیوں رہے ہو کہندے مولانا صاحب ہن جدائی پین لگی ہے ہن مدینے تو میں جدا ہون لگیا اگے پتہ نہیں دوبارہ زندگی وفا کرے یا نہ کرے مینوں مسجد نبوی دی نماز نصیب ہوے یا نہ ہوے جڑا جس 10 دن مدینے وچ رہ آوے او مدینہ چھڈن لگی آنسو بہاوے اونے کنے آنسو بہائے ہون گے جڑا جمعہ ہی مدینے وچ نا جڑا پیدا ہی حسین مدینے وچ ہویا ہے جنے زندگی جدا بچپن مدینے وچ گزریا ہے جڑا مسجد نبوی دے باہر کھڑا ہو کے بڑے فخر نال کہندا ہے لوگوں اے مسجد میرے نانا مصطفیٰ دی ہے اے سارے غلام صحابہ میرے نانا مصطفیٰ دے اے اذان جڑا بلال پڑھدا ہے اے اذان بھی میرے نانا مصطفیٰ دی اے جڑے صحابہ قرآن پڑھ دے رہے اے قرآن بھی میرے نانا مصطفیٰ دا ہے مشیت کہندی ہے حسین صرف مسجد تے اذان تے قرآن تیرے نانے دا نہیں قیامت دے دن شفاعت بھی تیرے نانے دی ہوئے گی تے حوض کوثر بھی تیرے نانے دا ہوئے گا جیڑا پیدا ہی مدینے وچ ہویا ہے جیڑا پیدا مدینے وچ ہویا کھیڑدا مدینے دی گلیاں وچ رہیا اج میرا حسین 6 سال دی عمر نو امام حسین نے زندگی وچ پہلا امتحان دیکھے اج نانا مصطفیٰ دا وصال ہویا ہے حضرت حسین آنسو بہائے نے حسین تو رونا کیوں ہے اکھے میرے نانا جان دی وفات ہو گئی اج نانا دی وفات تو بعد مینوں موڈیاں تے کون چکے گا مشیت کہندی ہے حسین پریشان نہیں ہونا تینوں بھی موڈیاں تے اوہی چکے گا جنے تیرے نانا مصطفیٰ نو موڈیاں سبحان اللہ ابو بکر حسین نال اینا پیار کرے جے مسجد نبوی دے منبر تے اج پہلے دن جلوہ افروز ہوئے نے حضرت ابو بکر نے فرمایا صحابہ پہلے حسین نو بلایا جائے ایک نو میری سجی سائیڈ تے بٹھایا جائے ایک نو میری کھبی سائیڈ تے بٹھایا جائے درمیان حضرت ابو بکر صدیق بیٹھ گئے سجے تے کھبے نبی دے دواسے تے دوسرے بیٹھ گئے جانشین پیغمبر نے فرمایا جدو آقا دی یاد آوے تے تصویر حسین تے حسن و حسین دی دیکھ لینا تے گل ابو بکر صدیق دی سن لینا آج حضرت حسین رضی اللہ تعالی عنہ انہیں زندگی دے اندر بڑے امتحانات دیکھے رہے اے حسین صرف میرا نہیں حسین صرف تیرا نہیں حسین صرف دیوبندیاں دا نہیں حسین صرف بریلویاں دا نہیں حسین صرف مسلک اہل حدیث والیاں دا نہیں حسین صرف حضرت لاہوری دا نہیں حسین صرف عطا اللہ شاہ بخاری دا نہیں حسین صرف امیر عظیمت دا نہیں حسین صرف مؤلف اسلام دا نہیں حسین صرف جبل استقامت دا نہیں حسین جناب والا امام اہل سنت حیدری شہید دا نہیں حسین دے ہر مسلمان دا ہے حضرت حسین دی زندگی بھی پڑھیا کر جدو حضرت ابو بکر اپنے منیاتی حسین نو بٹھاوے حضرت حسین دی زندگی دا لمحہ پڑھیا کر جدو 5,000 درہم مہانہ حضرت عمر بیت المال تو حضرت حسین نو دے رہے حضرت حسین دی زندگی بھی پڑھیا کر حضرت حسین دا مدینے وچ کوئی باغ نہیں حضرت حسین دے مدینے وچ کوئی کاروبار نہیں